چلتے دربار یوسف علیہ السلام آیا جب پیر حضرت یوسف نے دربار پہنچے ویرا نے نہیں پہچانیا ساڈا ویر یوسف علیہ السلام ہے لیکن علامہ صاحب اللہ دے نبی نے نگاہ نبوت نال پہچان لیا ہے میرے پیر نے اوہی نے نہ مینوں خوب چھٹیا سی اوہی نے نہ میرا چند روپیے مول لایا سی اوہی نے جنہاں دی وجہ تو کیسی بنیا اقتدا بھی مانگا خانیاں وچ بھی پہنچیا مصر دے طرف دیگر پہنچیا اللہ دے نبی بڑا روئے نے اپنا بچپنا یاد آ گیا یوسف علیہ السلام نو ماں دا پیار یاد آ گیا باپ دی گود یاد آ گئی روکو جدو ماں بچھڑ جائے جدو باپ دور چلا جائے انہاں اولاداں کولوں پوچھو جنہاں دی ماں دنیا تو چلی جائے جنہاں دا باپ دا سایہ اٹھ جائے میاں صاحب رحمت اللہ علیہ آپ نے فرمایا ماں مرے پہ مک دے ویر مر میرا میرا مر جاوے باپ محمد اجڑ جانا جے میلا اللہ دے نبی یوسف علیہ السلام باپ دا پیار یاد کر کے بڑا روئے نے کافی دیر دیگر روندے رہے آنسو بہاندے رہے وقت گزرے آئے یوسف علیہ السلام نے حکم فرمایا انہوں اناج دکھا جائے دودھ دی جائے راز حلا ظاہر نہیں فرمایا کہ میں تو آڈا ویر یوسف لیکن جدو ویر جان لگے رہے آپ نے فرمایا جان والیو فرمایا تسی کتھوں آئے ہو کتھوں دے رہن والے ہو بڑے باپ دا نام کی ہو حقیقی بادشاہ